الحمد لله رب العالمين والعاقبة للمتقين. الصلاة والسلام على قائد الغر المحجلين وآله الطيبين الطاهرين وأصحابه أجمعين. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إنما يريد الله ليذهب عنكم الرجس أهل البيت ويطهركم تطهيرا. قال الله تبارك وتعالى في شان حبيبه مخبرا وآمرا: إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. بلند آواز میں سب پڑھی صلاۃ و سلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک و اصحابک یا سیدی یا حبیب اللہ. الصلاۃ والسلام علیک یا سیدی یا شفیع المذنبین وعلى آلك وأصحابك يا سيدي يا رحمة للعالمين. جگر دردانو دنیا دکھلا جگر دردانو دنیا دکھلا دیا. شبیر تیرے غم کو غم دنیا دوار دیا. شبیر تیرے غم کو غم دنیا دوار دیا. شبیر دلولو چھریاں سن چل دیا. شبیر دلولو زہرا دبس دے دے مار دیا. گر زہرا دبس دے اصغر
گیا مولا اصغر سفر کرے سید گیا مولا اصغر تیرے نام بار اصغر تیرے نام دوبار رب جان کی سید دی ہم شیر دے بردیاں رب جان کی سید دی ہم شیر دے بردیاں شریر دبا چھوڑی زلفان سوار گیا شریر دبا چھوڑی زلفان سوار گیا شبیر تیرے غم تو غم دنیا دیوار دیا اللہ رب العزت دی حمد و ثنا تو بعد درود و سلام برگاہ سید الانبیاء محبوب کبریا شافع روز جزا نبی کرم شفیع معظم تاجدار بطحا سرور کائنات فخر موجودات باعث تخلیق کائنات صدر بزم کائنات مصدر کائنات وجہ کائنات جناب احمد مجتبی محمد مصطفیٰ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وبارک وسلم بعد انتہائی واجب القدر واجب الاحترام معزز و محترم علماء کرام ناطقان نشیر لسان بانیان محفل نقیب محفل معززین علاقہ مہمانان گرامی ذی احتشام حاضرین و سامعین کرام اجداء پاکیزہ اجتماع بسلسلہ 13ویں سالانہ شہادت حضرت سیدنا امام علی مقام امام حسین علیہ السلام رضی اللہ تعالیٰ عنہ کانفرنس ہر سال دی طرح بڑے تجھ کو احتشام نال جامع مسجد صدیقہ راجہ جنگ ضلع قصور کے اندر انعقاد پذیر ہے میں شکر گزارا اجدی اس محفل مبارکہ دے تمام بانیان دا مالی برادران محبوب سن جنہوں نے ہر سال دی طرح اس بڑی تجھ کو احتشام نال محفل مبارکہ دے اہتمام فرمایا جنابی محمد فاروق مالی صاحب اور محمد ادریس مالی ناصر علی مالی صاحب دیگر تمام مالی برادران اور دعا گو ہاں کہ رب تعالیٰ ان حراتاں دا صدقہ جنہی نبی کریم علیہ السلام نے گارے صوت گارے خیرات گزاریا اور راتاں دا صدقہ اللہ بین اور آپ باب دی آج دی رات قبول فرما کے ساڑھے واسطے ذریعہ نجات بنائے آل رسول نسل رسول خون بطول حضرت صاحبزادہ پیر سید مقبول حسین شاہ صاحب تشریف فرمانے فاضل محتشم زینت العلماء حضرت علامہ مولانا حاجی منظور احمد قادری صاحب بھی تشریف فرمانے دیگر علماء کرام بھی تشریف فرمانے اور اسٹیج زینت میں فردن نام تو واقف نہیں یا صدر محفل جناب چودھری سمیر احمد سلطانی صاحب سرفراز احمد سلطانی صاحب تو میں دعا گو ہاں کہ رب تعالیٰ نبی کریم علیہ السلام دا صدقہ سب دی حاضری اپنی بارگاہ مستجاب اور مقبول فرمائے جناب
نقیب محفل حاجی غلام صابر مرتضی صاحب ہر سال دی طرح ماشاءاللہ بڑے احسن انداز دے اندر اور خوبصورت الفاظ نقابت دل پذیر فرمائی جناب شہزاد الحسن نقشبندی صاحب نے پھر ایک مرتبہ حسین آواز دے اندر میں نورا باب نبی پاک دی مدحت اور حضور بھی اہل بیت طہار دی منقبت ہوں محظوظ فرمایا دعا گوہاں کہ رب تعالیٰ حضور دے لحن اور نطق دا صدقہ تمام دے لحن دے اندر مزید برکات نصیب فرمائے میں مالی برادرانوں اس محفل مبارکہ دی انعقاد تے ہدیہ تبریک و محبت پیش کرنا یقین کیجئے گا منوں احباب پوچھتے ہیں کہ آسی صاحب محفل دی قبولیت دی نشانی کی ہوندی ہے تو میں کہنا کہ جو اگلی محفل کران دی توفیق مل جاوے تو سمجھو پچھلی قبول ہو گئی ہے تو انہوں کم و بیش 13 سال گزر گئے ذکر امام علی مقام دی اس کانفرنس تا انعقاد کر دیا تو یقیناً پچھلی ساریاں قبول ہیں اللہ پھر ہی اگلی کراموں دی توفیق عطا کر دے تو خوشبخت نے مالی برادران کے جنہوں اللہ نے اپنے محبوب کریم علیہ السلام اور انہوں نے محبوبان دے ذکر دا موقع نصیب فرمائے علماء اہل سنت علاقہ بھر دے تشریف فرمانے راجہ جنگ دی سرزمین عشق رسول دی نسبت نل بڑی زرخیز زمین ہے تاریخ پاکستان دے عظیم علماء خطباء ادیب اس سرزمین جو پیدا ہوئے اللہ رب العزت نبی پاک دے مدینہ طیبہ دی بستی تصدق اس بستی نو ہمیشہ شاد و آباد رکھے گرامی قدر حضرات مالی صاحب آج من کہہ رہے سن کہ ساڑھا دل کردہ سانو کربلا دے ایک ایسے کردار جڑا بڑا اہم کردار ہے جدی نسبتی وفا دے نالے ادا نام حضرت غازی عباس علمدار رضی اللہ تعالیٰ عنہ آپ دا ذکر خیر سناؤ تو میرا دل کہ آج سارے دا سارا بیان حضرت غازی عباس علمدار دی سیرت طیبات ہو جائے تو تفصیلاً انشاءاللہ العزیز میں آپ دی حیات طیبات چند گزارشات عرض کرانگا کوئی غازی ہوندہ ہے کوئی شہید ہوندہ ہے وہ غازی بھی ہے تو شہید بھی ہے قرآن مجید فرقان حمیدی آیت مبارکہ پڑھی رب تعالیٰ نے ارشاد فرمایا انما یرید اللہ لیذہب عنکم الرجس فرمایا اللہ دا ارادہ اس کے علاوہ نہیں لیذہب عنکم الرجس اہل البیت کہ نبی کے گھر والوں میں تو ہڈو تو پلیدیاں دور کر دے وَيُطَهِّرَكُمْ تَطْهِيرًا اور تسن خوب پاک صاف تو ستھرا کر دے عرض کی بھی اللہ کہ تسا ارادہ فرمائے تو ارادے اسی انسان بھی کرنے آئے اسی صبح ارادہ کریے رات ٹوٹ جاندہ رات ارادہ کریے صبح آپ توڑ دینے آئے خالق نے ارشاد فرمایا کہ میرے ارادے ٹوٹ دینے فرمایا انما امرہ اذا اراد شیئا ان یقول له کن فیکون فرمایا میں کسی بھی کام دا ارادہ کر کے انہوں کہنا ہو جا وہ ہو جاندہ ہونے ارادہ ہی بھی کہ نبی دے گھر والوں میں تو حدی تو پلیدیاں دور کر دے ماں تو تسن خوب پاک صاف تو ستھرا کر دے ماں ہر نمازی نے حکم ہے کہ خبردار پلیدی دے قریب نہ جاوے ہر حاجی نے حکم ہے کہ خبردار پلیدی دے قریب نہ جاوے ہر روزہ دار نے حکم ہے کہ خبردار پلیدی دے قریب نہ جاوے الغرض ہر ایماندار نے حکم ہے کہ خبردار پلیدی دے قریب نہ جاوے کیونکہ ان اللہ یحب التوابین و یحب المتطہرین اللہ آپ بھی پاک ہے پاک چیزاں تے پاک لوگوں کو پسند فرما دے اللہ جاندہ کہ ایمان والا ہر لحظہ پاک رہے اللہ فرماتا کہ ایمان والے پلیدی کے قریب نہ جاویں ایمان والے نے حکم ہے کہ خبردار پلیدی کے قریب نہ جاویں مگر پلیدی نے حکم ہے کہ خبردار محمد آؤ کے قریب نہ جاویں ایسے پاک نے ایسے پاک نے ایسے پاک نے وَيُطَهِّرَكُمْ تَطْهِيرًا کہ جنہ دی طہارت پاکیزگی دی ذمہ داری خود خدا نے لے لی کون ہے والی صلی اللہ علیہ وسلم نے جب فلان دی چوٹیاں تو کھلو کے اعلان نبوت فرمایا ارشاد فرمایا انی رسول اللہ علیکم جمیعا تو کفار مکہ نے پوچھا کہ محمد بن عبداللہ صلی اللہ علیہ وسلم اگر تسی نبوت رسالت دے دعوے دارو تے انبیاء تے رسول تے تہاڈے تو پہلے بھی آئے تھے اللہ نے نبیاں دے ڈیوٹیاں لگا کے بھیجیا نبیاں نے صفتاں دے کے بھیجیا شانہ دے کے بھیجیا معجزات دے کے بھیجیا
اگر تسی نبی تے رسول ہو تے شانہ کیڑیاں لے کے آئے ہو، عظمتاں کیڑیاں لے کے آئے ہو؟ اللہ نے یار دیا شانہ بھی دسیاں تے یار دیا پھر ڈیوٹیاں بھی عطا فرمائیاں. پڑھیے قرآن بھائی. راجہ جنگ والے ہو مینوں بھی غالباً کئی سال ہون 13ویں سالانہ محفل ہے تے مینوں کنے سال ہو گئے نے جی 5 سال ہو گئے نے مینوں بھی لگاتار تہاڈی زیارت لئی آوندے ہاں تے اجے وچ تہاڈے کول میں سبحان اللہ مانگ کے لینی ہے بھائی پھر تے تساں میرے 5 سال دی قدر نہ کیتی اینی اچھی سبحان اللہ فرماؤ مدینے آواز جاوے جنہیں جنہیں ہاتھ نہیں نہ چکے بوٹے چھڑو نال دے تبھی ہاتھ اپنا بھی اٹھا کے تے جگا کے تے ہلا کے بولو سبحان اللہ. تھوڑا زور لگا اسٹیج والے منو پتہ لگے میں اپنے چے بیٹھا بھائی مقدرہ والا بولو سبحان اللہ. یا اللہ جڑا اس تو کچھ بولے اگلے سال اپنی امی تے ابو نال حج کر کے آوے ہن جڑا اس تو کچھ بولے رمضان شریف وچ پورا ٹبر عمرہ کر کے آوے ہن جڑا اس تو کچھ بولے اج رات سویں تے خواب وچ کملی والا آوے تے تیرا کی جاندا جڑا اس تو کچھ بولے جاگ جا محفل وچ حسین تے انہاں دے نانے جان دی زیارت عطا فرما ماشاءاللہ. ہن کام ایتھے رکھیا جی پھر ہولا بولے کچھ بولو سبحان اللہ. اج گلا خراب ہو جائے لوگ پوچھن تیرے گلے نوں کی ہویا آکھی ربی کربلا والیاں دا ذکر ہوندا سی میں سبحان اللہ کہندا رہیا. سنیے قرآن اللہ نے رجا فرمایا یا ایھا النبی انا ارسلناک شاہدا ومبشرا ونذیرا وداعیا الی اللہ باذنہ وسراجا شانہ پچھنوال اللہ نے فرمایا میں اپنے یار نبی بھی بنایا شہید بھی بنایا اپنے یار مبشر نبی بھی بنایا کبھی یار یہ شانہ دس لے یار یعنی دنیا میں باری آئی فرمایا بدائی الی اللہ فرمایا تعلیم آلے آؤ شتاؤنا میرے برجن اقبال کر دے لگے آؤ کرا میرے برجن میرے بلے دعوت لئی آؤ فرمایا کری جا یا نبی نے بھی تیرے برجن پاک کرا میں تیرات بھی تیرے برجن پاک کرا یا میرے گھر کا خیال رکھے گا انما یرید الایمان لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم للہ کان اللہ لہو جیڑا اللہ دا ہو جائے اللہ او دا ہی ہو جاندہ ہے. اللہ فرماتا کملی والا تو کر میرا کام تے میں کرنا تیرا کام تو کر میرے بندے پاک تے میں کرنا تیرے گھر والے نو پاک. پتہ لگیا جنہاں نو رب نے پاک کیتا وہ بھی پاک نے تے جنہاں نو محمد نے پاک کیتا وہ بھی پاک نے. اللہ نے فرمایا بھائی تطہیرکم تطہیرا فرمایا میں پاک کراں کنے پاک نے لے چلا میاں محمد بخش دے دربار ہوتے ان نہیں بولے نہیں تے لے میں جانا سی جی اچھا بولو سبحان اللہ. شہزاد الحسن صاحب آج سیالکوٹ سن اتھے میری تقریر سی تے انہاں دی نعت سی تے اے سیالکوٹیاں دا بھی ذوق ویکھ کے آئے نے تے انہاں پھر رولا پا دینا کہ آسی صاحب یہ سیالکوٹیاں کول اینی سبحان اللہ کروا لیندے ہو تے ساڈے راجہ جنگ والے تواڈے کول بولدے ہی نہیں. روند نہ مارو اچھا بولو سبحان اللہ. ہاتھ چاہ کے بولو میں نے پتہ لگے جھنڈی جاگ دے نبی پاک دے نوکرے تو بیٹھا جڑے سپیکراں دے کھڑے تسی نوجوان ذرا بیٹھو نا میرے آواز ذرا ٹھیک آوے گی بیٹا تماشے کھلو کے ویکھی دے نا میلاد بیٹھ کے سنی دے نا یہ تو تماشا ویکھن آئے پھر کھڑے رہو تو جو میلاد سننا آئے پھر بیٹھ جو حضور دی آل دا ذکر سننا بیٹھ جو میرا بیٹھ ماشاءاللہ.
میاں صاحب رحمت اللہ علیہ فرماتے ہیں آل نبی آل نبی اولاد علی راجہ جنگ والیو کنے کا پاک ہونگے کہ نام لیاں لکھ پاپ نہیں رہندے بس نام لیاں لکھ پاپ نہیں رہندے اور جنہ دا نام لیاں بندہ پاک ہو جاندہ وہ آپ کنے کو پاک ہونگے بس نام لیاں لکھ پاپ نہیں رہندے تے میل اندر دی جاندی میاں صاحب عقیدہ دینا چاہتے نے کہ تسبیح محمد یاد دا نام پڑھ گیا تے بندہ اے نال بھی ولی بن جانا جس طرح حضرت صاحب قبلہ حضرت مہر محمد حمدم رحمت اللہ علیہ دا تذکرہ فرما رہے اوہ انہوں نے کو پوچھے جا کے آج بھی نظار پہ کتاب لکھی امام حسین دی عظمت تے مقام کی ملے بس نام لیاں لکھ پاپ نہیں رہندے تے محل اندر دی جاندے اللہ ولایت مرتبے عطا کر دینا جنہیں حسین دا نام جب دو میری ملت نوجوان جب اللہ نے نبی ابراہیم خلیل اللہ نے کعبہ بنایا نا تے کعبہ بنا کے تمہیں باپ تے پتر نبی دونوں کعبے کے سامنے کھلو گے تے عرض کی تیرا گھر بن گئے تے اجازت دے تے اسی اپنے گھر جائیے اللہ فرما میرا گھر بنایا ہون لوگوں نو حج لی بھی بلاؤ نا کہ آ کے رب دے گھر دا حج کرو اعلان تے کرو ابراہیم علیہ السلام نے دائیں بائیں لیندا چڑھدا دکھن پہاڑ دیکھیا تے عرض کی تھی یا اللہ بندہ پرندہ کوئی نہیں شہر کوئی نہیں بستی کوئی نہیں آبادی کوئی نہیں چک کوئی نہیں تو میں کنوں بلاواں آواز کنوں دے ماں اللہ فرمایا ابراہیم آواز تے دے ابراہیم علیہ السلام ایک پتھر تے کھلو گے تے آپ نے فرمایا وللہ علی الناس حج البیت من استطاع الیہ سبیلا ابراہیم علیہ السلام نے فرمایا حضرات ایک ضروری اعلان سنو اللہ دا گھر بن گئے آکے حج کرو ابراہیم نے 4000 سال پہلے آواز دیتی پوری روح زمین تے جتنے انسان سارے نے ابراہیم دی آواز سنی جڑے ماما دے شکمہ بچ سن انہاں بھی ابراہیم دی آواز سنی تے جڑے عالم ارواح چ روح سن جنہ قیامت تک انہاں سے انہاں بھی ابراہیم دی آواز سنی جدی روح نے ایک مرتبہ لبیک کہیا او زندگی چ ایک حج کرے گا جدی روح نے 2 مرتبہ لبیک کہیا او 2 حج کرے گا الغرض جدی روح نے جتنی مرتبہ لبیک کہیا اتنے حج کرے گا راجہ جنگ والے مینوں سچی دسیو او نبی 4000 سال پہلے پکارے کہ امتی عالم ارواح سن سکتا ہے کہ امتی راجہ جنگ پکارے تے نبی مدینے نہیں سن سکتا بھائی جن نبی پکارے تو امتی سن سکتا ہے امتی پکارے تے نبی بھی سن سکتا ہے اعلان کر لیا کہ ابراہیم نے عرض کی تھی ہون اجازت ہے اللہ فرما ہونا اعلان کیتا جے ہن لوگاں طواف کرنا ہونا ہے اعتکاف کرنا ہونا ہے رکوع کرنا ہونا ہے سجود کرنا ہونا ہے لوگاں حج کرنا ہونا ہے تے میرا پرانا بن کے آنا ہے عرض کی تھی یا اللہ تے میرے واسطے کی حکم ہے اللہ فرما دے میں باپ تے پتر نبی ہو ایک کام میرا جاگا اور کر دو او کیڑی ڈیوٹی اللہ نے لگائی پھر پڑھا قرآن جنہیں جنہیں وڈی دا گوشت کھڑا نہ بولو سبحان اللہ کیونکہ میں نے پتا تو ساجے بھی رکھے ہے ماشاءاللہ کیونکہ بیلی مسئلہ پوچھا نارے نیاسی صاحب وڈی عید والا گوشت محرمت کھا لئی دا بھائی کھا لئی دا
پر ایڈا بھی لمبا نہیں ہونا چاہیے. مہربانی کر کے اتنے بن دیا کرو. ہوں انج بولے جی انہیں نہیں رکھیا. جدا کھائیے اودا گائیے جن نے 10ویں بھی کھا دی ہے 11ویں بھی کھا دی ہے 12ویں بھی کھا دی ہے تو ماندا بھی بولو سبحان اللہ. یا اللہ جڑا اچھا جو سبحان اللہ بولے 5 وقت دا با جماعت نمازی ہو جاوے. جڑا اس تو اچھا بولے یا اللہ اپنی امی نو امی جی تے ابو نو ابو جی کہہ کے بلاوے. ہن جڑا اس تو اچھا بولے انہیں دیر نہیں بناوے جب تک محمد عربی تے درود و سلام نہ پڑھ لیا کرے. سنیے قرآن. اللہ نے رضا فرما واسطنا الا ابراہیم و اسماعیل فرمایا 2 نبی رل کے میرا گھر پاک کرو. جدو محمد دے گھر دی واری آئی فرمایا تیرا گھر میں آپ پاک کراں. بھائی تطہیرکم تطہیرا کنے کو پاک ہو گے جنہاں اللہ نے پاک کیتا ہوے گا. ایسے پاک نے گرامی قدر حضرات پلیدی انہاں دے قریب نہیں آ سکدی. اے پلیدی دے قریب نہیں جا سکدے. آ جڑا کہندا میں نبی دی اہل بیت نو نہیں مندا او پکی گل ہوگی کیونکہ پلیت انہاں دے نیڑے آ سکدا ہی نہیں. جدو فیصلے جو ہو گئے لیو دہیبان کا مررجس اللہ نے انہوں پلیتیاں تو دور کر دیتا ہے. پلیتی نو انہوں تو دور کر دیتا ہے. نہ پلیت انہوں دے نیڑے آ سکتے نہ یہ پلیت دے نیڑے جا سکتے ہیں. تو گرامی قدر حضرات اللہ نے بڑا ہی پاکی تا نبی دی اہل بیت اطہار نے. تو یہ میں لفظ اہل بیت تے گفتگو کراں تے ایک علیحدہ عنوان شروع ہو جانا ہے کہ اہل بیت کنہاں نو کیا جاندا ہے. ویسے بیوی بچے انسان دی ماں باپ ایک گھر والے کہلاندے نے ہے نا. نسل ہوندی ہے نا اولاد. بیوی نو عمومی طور تے لوگ اہل بیت یعنی گھر والی کہندے نے. پر جدوں آئی نا محمد دے گھر دی واری والی صاحب جدوں محمد دے گھر دی واری آئی ہو سکتا کسی نو خیال آوندا کہ پتر تے گھر والے ہوندے نے تیاں اپنے گھر والیاں ہوندیاں نے. بھائی تیاں اپنے گھر والیاں ہوندیاں نے. ہو سکتا ہے کسی نو خیال آؤں خورے محمد دی تھی اپنے گھر والی ہے. اللہ فرمایا اہل البیت محمد دے گھر والی ہے. ایک گھر والیاں چی شامل ہے. ہو سکتا ہے کسی نو خیال آؤں تماد جڑے ہوندے نے وہ اپنے گھر والے ہوندے نے. پر جدو علی دی واری آئی فرمایا اہل البیت. ہو سکتا ہے کسی نو خیال آؤں پوترے تے گھر والے ہوندے نے دوترے اپنے گھر والے ہوندے نے. پر جدو محمد دے دوترے دی واری آئی فرمایا اہل البیت. جنہوں سمجھ آ رہی گل دی میں ذرا موٹے موٹے لفظاں جی سمجھا گیا. جے تفصیل آکھو تو میں قرآن تو سنا دے. تھوڑا جا حولا بولو بار آواز نہیں جانی چاہیے. ہاتھ نہیں چکنا مت کدھر کوئی شہید نہ ہو جائے. کئی بیلی کروں صلاح کر کے ہوندے نے مولوی ٹل لالے میں نہیں بولنا. جڑے بغیر صلاح دے سارے بولو سبحان اللہ. گھر والے نے بیٹیاں اپنے گھر والی ہوندی ہیں دماد اپنے گھر والے ہوندے نے دوترے اپنے گھر وچ ہوندے نے. انہاں نوں گھر والے گنیا نہیں جاندا. پر جدوں محمد دے گھرانے دی واری آئی نا میرے نبی نے انج کر کے نہ پنجاں نو بکل وچ لے کے نا تے آکھیا یا الہی ہاؤلاء اہل بیت. میری اہل بیت مینوں انہاں نال پیارے تو بھی انہاں نال پیار کریا کر. جیڑا انہاں نال پیار کرے تو او دے نال بھی پیار کریا کر.
اونج اہل بیت نہیں ہوندے لوگاں دے، پر جدو محمد گھرانے دی واری آئی، پھر بیٹی، پھر داماد، پھر دوتریاں نوں بھی گھر والا بنا دیتا۔ اے محمد دے گھر والے نے، اے اہل بیت نے، گرامی قدر حضرات، اونج دوترے نسل نہیں ہوندے، دوترے نسل ہوندے نے، کیونکہ دوترے بیٹی دی اولاد ہوندے نے، دوترے اپنے باپ دی نسل ہوندے نے، پوترے اپنی نسل ہوندے نے، پر جدو محمد دے دوترے دی واری آئی، پڑھا قرآن نہیں، میری مردی دی سبحان اللہ نہیں تسی بول رہے یار۔ اللہ نے رضا فرمایا وَمِن ذُرِّيَّتِهِ داؤد وسليمان وأيوب ويوسف وموسى وهارون وكذلك نجزي المحسنين۔ فرمایا ایسا داؤد نے آدم دی نسل پیدا فرمایا، ایسا سلیمان نے آدم دی نسل پیدا فرمایا، ایسا ایوب نے آدم دی نسل پیدا فرمایا، ایسا حضرت موسیٰ نے آدم دی نسل پیدا فرمایا، ایسا ہارون نے آدم دی نسل پیدا فرمایا، آدم دی نسل دی گلی کر رہے ہیں، فرمایا وزکریا ویحییٰ وعیسیٰ وإلیاس کل من الصالحین۔ آدم دی نسل پیدا فرمایا، عیسیٰ و الیاس نے آدم دی نسل پیدا فرمایا، سارے نبی سے آدم دی نسل میں، عیسیٰ سے آدم دی نسل ہو گئے، عیسیٰ دا باپ بھی کوئی نہیں، آدم سارے دے دادا لگتے ہیں، عیسیٰ دے نانا لگتے ہیں، اللہ نے فرمایا سارے نبی باپ میں آدم دی نسل میں، عیسیٰ ماں مریم لو آدم دی نسل ہے، راجہ جاگ والے کہ مریم یا پتر عیسیٰ اپنے نانے آدم دی نسل ہو سکتے ہیں، پھر فاطمہ کا حسین بھی نانے محمد دی نسل ہو سکتے ہیں۔ اے جد ترجمہ لفظ اہل البیت دا، اون جد دوترے نسل نہیں ہوندے، پر جدو محمد دے دوترے دیواری آئی تو فرمایا اہل البیت ویطہرکم تطہیرا، او نبی دے گھر والے ہو، دوترے گھر والے نہیں ہوندے، پر جدو محمد دے دوترے دیواری آئی تو پھر لفظ اہل البیت فرمایا۔ گرامی قدر حضرات، اج میں اس گھرانے کے ایک شخصیت ذکر کرنے لگا جڑے بڑے پاک ہیں، مولا علی المرتضی حیدر کرار بڑے پریشان رہتے سن سیدہ زہرا پاک دے وصال پاک تو بعد۔ ایک دن آپ نے اپنے چھوٹے بھائی حضرت عقیل رضی اللہ تعالی عنہ نے بلایا، آپ نے فرمایا عقیل میں نکاح کرنا چاہنا، بچے چھوٹے نے، نکاح دی ضرورت ہے، گھر میں عورت کوئی نہیں، میں نکاح کرنا چاہنا، میں کوئی ایسا قبیلہ، کوئی ایسی برادری، کوئی ایسا خاندان دس کہ جڑا عزت والا بھی ہوئے، شرف والا بھی ہوئے، بہادر بھی ہوئے، وفادار بھی ہوئے، کیونکہ حضرت عقیل مولا علی دے چھوٹے بھائی علم الانصاب دے ماہر سے، یعنی کہ عرب دے جتنے قبیلے سن انہاں دا جڑا نسب نامہ سی حضرت عقیل زبانی یاد سی، جس طرح حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ اور آپ دا خاندان علم الانصاب دا ماہر سے۔ مولا علی نے اپنے بھائی میں پوچھا کہ میں کسی خاندان سے شادی کرنا چاہنا، مگر وہ نشانی اے ہوئے وفادار بھی ہومن، بہادر بھی ہومن، عزت والے تو شرف والے بھی ہومن۔ حضرت عقیل نے عرض کی تھی حضور اگر تسا نکاح کرنا ہے تو کلابیہ خاندان اچ کرو، کلابیہ خاندان تو قبیلے دے اندر، کیونکہ عزت والے بھی نے، شرف والے بھی نے، وفادار بھی نے، بہادر بھی نے۔ پتہ چلیا جدو پتران دی شادی یا اپنی شادی کرنی ہوئے نا، خاندان بے کے خاندانی لوگنچ کرنی چاہیے، خاندان دیکھ لینا چاہیے، کیونکہ خون دے اندر بھی یہ چیزیں شامل ہوگی۔
مولا علی نے کلابیہ قبیلے کے اندر پیغام بھیجا کہ میں نکاح کرنا چاہنا، کوئی اپنی بیٹی پیش کروں۔ انہوں نے جڑی اپنی بیٹی پیش کی تھی ان کا نام فاطمہ سی، فاطمہ کلابیہ۔ انہاں دی کنیت ام البنین یعنی پتروں کی ماں، نام سی فاطمہ کلابیہ۔ مولا علی المرتضیٰ نے جب حضرت فاطمہ کلابیہ نے نکاح فرمایا، دلہن بن کے جب پہلے دن مولا علی کے بیڑے آئیاں نا کہ آپ نے مولا علی کی ساری اولاد سیدہ زہرا پاک دی اولاد نے سامنے بٹھایا، حضرت امام حسن، امام حسین، حضرت زینب، حضرت ام کلثوم، سارے بچے نے سامنے بٹھا کے نا ہاتھ جوڑ کے عرض کر دیا نے یہ نہ سمجھے آجے کہ میں تہاڈی ستیلی ماں بن کے آئیاں، نہ نہ میں تہاڈی ماں دی کنید بن کے آئی ہوں، اپنی نوکرانی سمجھ کے قبول کرے آجے، میں تہاڈی ماں دی نوکرانی تے کنیز ہوں۔ گرامی قدر حضرات، حضرت فاطمہ کلابیہ جب دلہن بن کے مولا علی دے بیڑے آئیاں، اس فاطمہ کلابیہ ام البنین جو مولا علی نے اللہ نے پتر عطا کیتا، مولا علی نے پتر دا نام رکھیا عباس۔ اس نام دے ایک باری سارے سبحان اللہ کو بھائی۔ میں آج تو انہوں پہلے عباس دا تعارف کرواؤں کہ عباس ہے کون، سیرت طیبہ دے مختلف پہلو سناواں، پھر آخر تے انشاءاللہ انہوں دی شہادت عرض کر دے گا۔ عباس کا معنی شیر، مولا علی دا لقب اسد اللہ، اللہ دا شیر۔ اسد بھی شیر نو کہندے نے تے عباس بھی شیر نو کہندے نے، مگر اہل لغت نے فرمایا کہ اسد اور عباس وچ فرق ہے۔ اسد اس شیر نو کہندے نے جڑا شیر جدے کول سارے جنگل دے درندے تے پرندے ڈردے نے، پر عباس انہوں کہندے نے جڑا ببر شیر ہوئے، شیر انہوں کہندے نے جدے کول سارے درندے ڈردے نے، ببر شیر انہوں کہندے نے جدے کول شیر بھی ڈردے نے۔ علی نے پتر دا نام رکھیا عباس، ببر شیر۔ حضرت عباس سے جب ماں دی گودی جائے تو ماں نے مولا علی نے پیغام بھیجیا کہ اللہ پتر دیتا آکے ویکھ لو۔ مولا علی نے آکے اپنے پتر نو اپنے ہتھاں تے اٹھایا تے آپ نے الٹا کر کے نا کنڈ ویکھی، کمر ویکھی۔ ماں جو عرض کر دی اللہ جو پال لوگ اولاد دا منہ چومدے نے، منہ ویکھدے نے، چہرہ ویکھدے نے، تسی پتر دی کانڈ پہ ویکھ دیو۔ مولا علی نے کنڈ بکھا کے فرمایا ام البنین ویکھ تیرے تے میرے پتر دی کنڈ تے دو نشان ہیں، ایک علم دا نشان ہے، ایک مشک دا نشان ہے۔ فرماتے نے میں انج لگدا ہے کہ کربلا چ میرے حسین دی کنڈ سنبھالن والا ویر آ گیا ہے، کنڈ سنبھالن والا ویر آ گیا۔ نوجوان حضرت عباس علمدار رضی اللہ تعالی عنہ نے گودی ملی مولا علی المرتضیٰ دی۔ حضرت شیر خدا رضی اللہ تعالی عنہ نے آپ نے اپنی تربیت چلے لیا، مولا علی دی شہادت تک آپ مولا علی دے نال رہے، مولا علی کو پڑھے، مولا علی کو جنگ دے فنون سکھے۔ مولا علی دی شہادت دے بعد امام حسن نے اپنی تربیت چلے لیا، امام حسن دے کوئی تھوڑی دیر رہے، اس تو بعد جب شہید ہو گئے تو امام حسین دی تربیت آپ نے سب سے زیادہ وقت امام حسین دے نال گزاریا۔ امام حسین دے ہتھاں تے بچپن جی ماں نے بیعت کروا دیتا، تے ماں نے اپنے پتر دے ہاتھ حسین دے ہاتھاں چ دے کے آکھیا پترا یاد رکھی اونج تے حسین تیرا ویر ہے پر ویر بن کے نہ جیویں، مرید بن کے جیویں۔ سنی ماں دا پتر بولے سبحان اللہ۔ جدی ماں نے الڑ بلڑ بابے دی لوری تے پہلے چپ رہے، جدی ماں درود دی لوری تے پہلے بولے سبحان اللہ۔ میں تو انہوں تھوڑا جا پہلے عباس دا تعارف کروا لوں، عباس ہے کون؟ قد مبارک اتنا لمبا سی، اکھی والے بھائی مہربانی توجہ لوگاں دی تواڈے وال ہو رہی اور میری بھی۔ عباس علمدار اتنے جری پہلوان تھے، اتنے نوجوان سن، اتنے جوان سن۔
عربی نسل دا سرخ گھوڑا جڑا اپنے قد دی وجہ تو بڑا مشہور ہے، اج بھی دنیا وچ عربی گھوڑا سب تو زیادہ مہنگا گھوڑا ہے۔ عربی نسل دا سرخ گھوڑا جڑا قد بہت بلند ہوندا ہے، حضرت عباس علمدار جب اس گھوڑے تے بیٹھ دے سن تے پاؤں زمین تے لگ دے سن۔ اتنے دراز قد سن حضرت عباس علمدار علی دے بیٹے سینہ چوڑا چری پہلوان بچپن چ دن مولا علی دی گود وچ بیٹھے، جویں تسی اپنے ماں باپ دی گود وچ بیٹھدے ہو یا اپنی اولاد نوں بٹھاندے ہو تے باپ اپنی اولاد نوں کچھ نہ کچھ سکھاندا ہے۔ مولا علی دی گود وچ عباس بیٹھے تے مولا علی پتر نوں گنتی سکھا رہے تے آپ نے فرمایا بیٹا عباس پڑھو اول، یعنی ایک عباس نے پڑھے اول اول 2-4 مرتبہ پڑھے یاد ہو گیا۔ ہن مولا علی فرماتے نے بیٹا پڑھو 2، عباس چپ، فرمایا بیٹا پڑھو 2، عباس چپ، پھر فرمایا عباس پڑھ بیٹا 2، عباس چپ۔ مولا علی فرمان لگے عباس پڑھدا نہیں، سن عباس دی عظمت۔ آپ نے فرمایا حضور جڑی زبان نال ایک کہہ بیٹھا 2 نہیں آکھیا جاندا۔ بچپن تو قول دا تے زبان دا پکا تے سچا حضرت عباس علمدار مولا علی المرتضی شد خدا دا الال جنگی فنون مولا علی کو سکھے۔ امام حسین نے روحانی تربیت کی تھی۔ حضرت امام زین العابدین فرماتے ہیں کہ اسی جڑی نبی دے گھر دے بچے سانو نبی پاک دے مغازی، حضور دے غزوات، حضور دیاں جنگاں انج سبقن پڑھائیاں جاندیاں سن جویں تسی اپنے بچے نوں قرآن سبقن پڑھاندے ہو۔ انہاں دی رگو پے دے اندر شہادت دے جذبات ہوندے سن۔ گرامی قدر حضرات، حضرت عباس علمدار چونکہ مولا علی نال ہر جنگ تو جاندے سن تے ہر جنگ جیت کے واپس آندے سن، اس واسطے آپ نے غازی کیا جاندا سی۔ غازی عباس تے کربلا دے میدان نے شہید بھی بنایا۔ اس واسطے کوئی غازی ہوندا ہے تو شہید ہوندا ہے، عباس غازی بھی ہے تو شہید بھی ہے۔ نوجوانوں، حضرت عباس علمدار اتنے جری پہلوان سن۔ آپ دی جرت دا اندازہ اس بات تو لگا لو، فاروق صاحب کربلا دے میدان امام علی مقام رضی اللہ تعالی عنہ کو اجازت لے کے جب حضرت امام قاسم بن حسن یعنی حضرت امام قاسم امام حسن دے بیٹے جب کربلا دے میدان وچ گئے، بھائی توجہ میرے وال کرو، کچھ بھی نہیں ہویا، کیمرے دی لائٹ بس ڈگ پئی، اتنا ہویا، وہ میں تو انداز دیتا ہے۔ ہن تسی میرے وال توجہ کرو، ایڈا پاکاں دا ذکر چھڑ کے بندہ جدو سجے کھبے ویکھدا نا، پھر مدینے آواز ہوندی ہے کہ ہور لب گئی جدے وال ویکھی جانا ہے۔ ذکر وال توجہ کرو۔ حضرت امام قاسم بن حسن جدو کربلا دے میدان چ گئے تے سونے بڑے سن تے اجے بالکل 14 سال عمر مبارک سی۔ امام حسین نے جب حضرت امام قاسم نے کربلا دے میدان چ بھیجیا نا تے ابن سعد نے آکھیا کون دا مقابلہ کرے گا؟ سامنے ازرق پہلوان سی، عرب دا او پہلوان جڑا 1000 بندے دی طاقت رکھدا سی، 1000 بندے دا مقابلہ کر سکدا سی، 1000 بندے دا سپہ سالار سی۔ ابن سعد نے ازرق پہلوان آکھیا کہ سب بچے دا مقابلہ کر۔ ادرک پہلوان نے آکھیا کہ میرا نام ادرک ہے، میں عرب دا اتنا بڑا شاہ سوار پہلوان ہاں، 1000 بندے دا مقابلہ کرنا، چھوٹا جا بچہ ہے، یہ دا مقابلہ کرا تو میرے واسطے کوئی عزت دا مقام تو نہیں کہ چھوٹے جو بچے دا میں اتنا بڑا پہلوان مقابلہ کرا، یہ واسطے تو میرا ایک پتر ہی بڑا ہے۔ انہیں اپنے بڑے پتر نے اشارہ کیتا ذرا اس بچے دا مقابلہ تو کر۔ دا پتر گرز لہراندا امام قاسم وال آیا، دا ایک ایک پتر ایک ایک 100 آدمی دی طاقت رکھنے والا اس طرح گرد لہراندا آیا، امام قاسم دے قریب آیا، امام قاسم نے دا گرد پکڑ کے اتنے زور میں کھینچیا کہ او دا بازو بھی نال ہی آ گیا، او دا گرد دے سر سے مار کے زمین تے دبا دیتا۔ ادرک پہلوان غصہ آیا، انہیں اپنے پتر دوسرے میں اشارہ کیتا، او دا دوسرا پتر تلوار لہراندا آیا، امام قاسم دے قریب آیا، آپ نے او دی تلوار کھو کے او دا سر اتار کے تلوار دی نوک تے رکھ کے باپ دے قدماں تے سٹیا، انہیں تیسرے پتر میں اشارہ کیتا، وہ نیزہ لہراندا آیا، امام قاسم نے او دے نیزے تے اٹھا کے او دے باپ دے قدماں سٹیا، چوتھا آیا، او دا
بھی سر اتاریا حضرت پہلوان جوش کے اندر امام قاسم کے حملہ کرن قریب آیا امام قاسم کے قریب آیا کہ آپ نے فرمایا روک روک رکیا فرمایا بڑا پہلوان سمجھنا اپنے آپ کو تینوں تے گھوڑے دی زین بننا بھی نہیں آؤں کہنے لگا کیوں فرمایا آؤ دیکھ تیرے گھوڑے دی زین پہ لٹک دیا انہیں جھک کے دیکھیا قاسم نے ایک ہی وار کر کے وہ دی گردن اتار کے ابن سعد دے قدمہ جو سٹ کے فرما دینے تینوں نہیں پتا میں عباس دا شاگردہ میں عباس دا شاگردہ او تے جدے شاگردہ دا آ حال ہوئے تسی بولے ہی نہیں سبحان اللہ اور جڑے عباس دے شاگردہ میں قاسم مر گیا اس عباس دی جدے دی کیا کیا ایویں نہیں انہوں نے امام علی مقام نے غضب کربلا دا انہوں نے ایویں نہیں مولا امام حسین نے علمدار بنایا علم یعنی جھنڈا انہوں دیتا جاندہ سی جدی جرت شجاعت کے مان ہوندہ سی وفات مان ہوندہ سی جھنڈا گر جائے تو سمجھا جاندہ سی فوج ہار گئی حسین نے عباس میں جھنڈا اس واسطے پکڑایا کہ جب تک زمین پہ نہ آوے گا یہ جھنڈا نہیں ڈگن دے گا عباس علمدار جدو مدینہ تو کربلا بل ٹورے تے پتہ ڈیوٹی کی سی سارے امام حسین دے قافلے دے اگے کے ٹور کے پہرے داری کرنا بٹ سب میرے بات ہو جائے پلیز آپ دے خیمے دے سامنے کھلو کے پہرے داری کرنا اے عباس کی ڈیوٹی سی نوجوانے جب کربلا کا میدان آیا تو میرے امام نے عباس نے علم دیتا فرما تو میری فوج دا علمدار تو پہرے دار ہے میری فوج دا تو کمانڈر ہے عباس نے ایک ہاتھ چ تلوار ہے تو ایک ہاتھ چ علم ہے نہ تلوار ڈگن دے دے تو نہ علم ڈگن دے دے شاہ جی قبلہ علامہ منظور صاحب بھائی فاروق صاحب علامہ صاحب قبلہ کربلا دے وچ منظر کی گئی اور خیمے دے نکر چ بیٹھ کے امام علی مقام قرآن پہ پڑھ دینے تو سیدہ زینب سامنے بیٹھ کے محمد تے درود پڑھ دیا تے ویر دا مکہ بیاں ویکھ لیا اور نکر چ بیٹھ کے حضرت شہزادہ علی اکبر قرآن دی تلاوت پہ کر دینے تو ساری بیبیاں چہرے دی زیارت کر کے قرآن پہ سن دیا ایک کونے چ حضرت امام قاسم بیٹھے ہوئے ادھر حضرت ام رباب اپنے بیٹے علی اصغر دا جھولا پہ جنا دیے پر ایک کونے دے اندر ایک عجیب منظر ہے کہ اہل بیت اتحاد دے چھوٹے چھوٹے بچے حضرت بی بی سکینہ رضی اللہ تعالی عنہا دے ارد گرد بیٹھے ہوئے سارے بچے بی بی سکینہ میں کہہ رہے ہیں سکینہ تو اپنے بابا دی بڑی لاڈلی ہے اج 3 دن گزرے اسا پانی نہیں پیتا یہ تو چاہے کہ اپنے بابا نے ایک بار کمے نہ تو تیرے بابا تو پانی منگوا دیں گے کیونکہ تو بابا دی بڑی لاڈلی ہے تو سکینہ تو سانو پانی منگوا کے دیا جو 3 دن گزرے اسی نہیں بولے پر سکینہ تو پانی منگوا دے ہم 3 دن کے بعد اتنی پیاس کی شدت ہے کہ جان نکل رہی ہے تو سیدہ سکینہ سارے بچے نے فرما دیا چپ کر جو کوئی بولے نہ تو ہمیں نہیں پتا میرے بابا بڑے پریشان ہیں میں اپنے بابا نے کبھی پریشان نہیں کیتا کہ نام نادی کرنا میں اپنے بابا نے پانی بلو نہیں کہنا بچے رہن لگتے تھے کہنے لگے سکینہ تیرے بارے پانی کو مگوا سکتے نہیں تو بڑی لاڈلی ہے سیدہ سکینہ فرما دیا سارے بچے چپ کر جو کچھ ہوئے بابا نے تو میں دکھی نہیں کرنا پر میرا اپنے چاچے عباس نے بڑا پیار ہے میں چاچے نے آکھنا تو انہوں نے پانی پہ آکے دے حضرت عباس علمدار دے خیمے چا سیدہ سکینہ سارے بچے نے لے کے آگیا عباس علمدار نے اٹھا کے سینے لا کے متھا چمیا تو فرما بیٹی سکینہ کدھر آئے ہو سیدہ سکینہ فرما لگے چچا عباس میں سنیا سی حوض کوثر دے بارے سے فرمایا ہاں سکینہ میرا ہی نانا جڑا حوض کوثر دے بارے سے تو نکے نکے ہاتھ جوڑ کے فرما لگے چچا یہ اسی حوض کوثر دے بارے سے آج 3 دن گزرے تیری سکینہ پانی کیوں نہیں پیتا عباس علمدار سیدہ سکینہ سینے لگا کے فرما لگے بیٹی سکینہ تو سکی جان لیا لیکن ایک ہاتھ جوڑے تو فرما دیا چچو جانے سارے بچے میں نظر پہ کر دینے سکینہ تم پانی منگوا دو پر میں اپنے بابا میں پریشان نہیں کرنا میں انہوں نے کہا کہ لے آئیاں کہ میرے چاچے نال بڑا پیار ہے میں اکھاں گی تو میرا چاچا میں نے پانی لے آگے دے تو چاچا جی اپنی سکینہ نے دو پانی لے آگے عباس علمدار نے سیدہ سکینہ نے فرمایا بیٹی میں چلا تو جاؤں پر
کی کرا سویر دا اجازت منگنا تیرے بابا میں جامن نہیں دے سیدہ سکینہ فرما دیا نے چاچو جان ایک بار میں بابا دخیہ میں چلا جلو تو میں تو انہیں اجازت لے دے حضرت عباس سمندار پہ لگے تھے عرض کر دیا نے چاچو جان میرے چہرے تے میرا دوپٹہ دے لو تو انج کرے آجے دوپٹہ جا کے بابا دخیہ میں چٹھایا دے نوجوانوں راجہ جھنگ والی مکھیڑا بلگت کرا نوجوانوں رنگ بے کرنا رو رو کر دی اگر سکینہ چاچا
باری سینے نہ لایا فرمایا جا عباس نہ تینوں اپنے نانے دے سپرد کرنا عباس سردار دوری قدم ٹور لگے تیرے امام نے فرمایا عباس ٹھہر جاؤ عباس نے مڑ کے بیٹھے میرے امام چہرہ میں فرمان لگے عباس جاؤ عباس نے جب دوری قدم اٹھائے میرے امام نے چہرہ میں فرمایا عباس جاؤ عباس نے جب دوری قدم اٹھائے امام نے فرمایا عباس ٹھہر جاؤ عباس تیسری باری لگے میرے امام فرماتے ہیں عباس ٹھہر جاؤ عباس نے دوڑ کے آگے جب ہمارا لیا کہنے لگے سونے فرمایا عباس ویرا جب ویرا حسن گر گیا میں نے دیکھ شبیر نہیں رکھیا چاندی والی ویر کہہ جا تیرے بعد میرا ویر کوئی نہیں عباس سلام نے قدمہ جب مار لیا عرض کی دیلا یہ پالا کہ باپ بن بیٹھا ویر لگنا کہ تیری موزارہ بن بیٹھا پھر اپنی ماں دیا دیا یاد دیا ہمارے آگے دی بے پاس چھوڑا دنیا کے بھی حسین دا مرید بن کے رہے آخرت بھی حسین دے مریدہ لے دینا عرض کی دیلا جبالا میں مریدہ تھی رکھے آگے نوجوان جڑ گلے عباس حسن میں چورا لگے سیدہ نبی رو رہی میرے امام نے رو دیا بدیا دیا پورا دیا چیزاں نکل گیا فرشتے پہ رو گئے میرے امام نے فرمایا لوگو میرا ویر جا رہے آجے میرا مرید جا رہے آجے فرمایا عباس میرے امام نے اپنے ویر نو ٹوریا خیمے امام علی مقام رضی اللہ تعالیٰ عنہ دا ویر عباس جدو خیمے دے بار آیا اتنا جری پہلوان اتنا اچھے قد دا جوان ابن سعد نے بے کے آکھن لگا کہنے لگا ادھر کے حملہ کرو کوئی یزیدی حملہ نہ کرے کوئی یزیدی حملہ نہ کرے عباس علمدار نے دیکھا کہ کوئی حملہ نہیں پہ کردا آپ ہی محمد ہی کچھار دا شیر گرجیا آپ ہی حملہ کر دیتا جدر عباس جاندہ ہے یزیدی انج دوڑ دینے جی میں بکریاں پیچھے شیر لگ جائے تے بکریاں دوڑ دیا نے نوجوان عباس علمدار نے جگلے حملہ کیا تھا یزیدیاں دیا گردنائیں جڑ دیا جنہیں فضا بچ درستان دے پردے اڑے نوجوان بدر منی فسلوان کرنے لگے جا حضرت عباس علمدار دے سامنے کوئی یزیدی نہیں ٹھہر جاؤ عباس علمدار دے آدھے گردے لگے جا ابن سعد کہنے لگے کون ہے جنہیں سارے یزیدی مقام دیتے ہیں سیمت کہنے لگا علی دا
اس حسین دا کی حوصلہ سناواں جنوں عباس دا ایک بازو ایتھے ملے تے ایک بازو اوتھے ملے، اور جڑا کربلا دے میدان چ ویراں دے بازو تے پتراں دیاں بوٹیاں پہ کٹھیاں کر دے۔ میرے امام اپنے ویر دے دوویں بازو سینے لگا کے دوڑ دے کربلا دے میدان وچ آئے، عباس نے انج کر کے سر اٹھا کے گودی چ رکھیا، فرمایا عباس اکھا کھول میں تیرا آقا حسین آیا ہاں۔ عباس دے لب ہلے تے عرض کیتی اکھاں کیویں کھولا؟ کربلا دی ریت اکھیاں چ پے گئی، سونیا جے ہاتھ ہوندے تے اکھیاں صاف کر کے آخری ویلے مرشد دی دید کر لیندا۔ میرے امام نے اپنے ہاتھاں نال کربلا دی ریت عباس دی اکھیاں چ صاف کیتی، عباس نے نگاہ کھول کے اپنے مرشد دی زیارت کیتی۔ میرے امام نے عرض کر دینا جے بازو ہوندے تے جفا ہی مار لیندا، آخری میرے سینے لایا 360 تیر عباس دے سینے دے اندر لگے۔ میرے امام نے اپنے ویر نو اس طرح کر کے جدو سینے لگان لگے تے عباس سے درد نہ روئے کہ میرے امام نے فرمایا عباس جے زینب نو ملنے تے خیمے چ لے چلا، سکینہ نو ملنے تے خیمے چ لے چلا۔ عرض کی تھی حضور میں کسے نو نہیں ملنا، فرمایا پھر رونا کیوں؟ عباس نے عرض کی تھی گھٹ کے سینے لاؤ، میں رونا لوکو میرا ویر کلا رہ گیا، میرا ویر حسین کلا رہ گیا، ہو میرے سائیں کلے رہ گیا۔ میرے امام نے اس میں گھٹ کے عباس نے سینے لایا تے عباس نے عرض کی تھی حضور جدو میری روح پرواز کر جائے تے میری لاش لے کے خیمے چ نہ جائے ہو۔ فرمایا کیوں عباس؟ عرض کی تھی سونے جے سکینہ لاش دے کھلو کے پوچھ لینا چاچا پانی کتھے تے میں سکینہ نو کی جواب دے گا۔ آخری ہچکی لئی تے عباس دی روح پرواز کر گئی۔ میری ملت دے نوجوانوں علی کا گھر بھی کیا گھر ہے کہ جس گھر کا ہر ایک بچہ جسے دیکھو وہی شیر خدا معلوم ہوتا۔ میاں صاحب فرماتے نے ویر ویران دے ویری ہوندے تے ویر ویران دیاں باواں، اور لوگ سمجھتے نے کھولے ویر باواں ہی ہوندے نے، پر نہیں۔ کدے یوسف علیہ السلام دا قصہ پڑھ کے ویر یوسف ورگے پران کھوچ سٹن والے بھی ویر ہی سن، پر کربلا چ حسین ورگے ویر تو بازو کٹان والے بھی ویر ہی سن۔ ویر ویران دے ویری ہوندے تے ویر ویران دیاں باواں، باپ سراں دے تاج محمد تے ماواں ٹھنڈیاں چھاواں۔ اس عباس دی عظمت لکھاں تے کروڑاں تے بے شمار سلام کریے جنہیں قیامت تک آن والے ویران دی لاج رکھ لے، ورنہ یوسف دے ویران والے ویکھ کے لوگ سمجھ نہ سی ہو رہے ویر ویری ہوندے نے، پر عباس نو ویکھ کے لگا نہیں ویری نہیں ہوندے باواں میں ہوندے نے، ویر باواں میں ہوندے نے۔ انہیں ویران دی قیامت تک لاج رکھ لئی۔ گرامی قدر حضرات، میرے امام جدو عباس دی لاج چک کے سینے لا کے تے کربلا دے میدان چ خیمے والا ہے تے ویکھن والا راوی کہندا ہے میں اکھیاں نال ویکھیا کہ عباس دا سینہ اس ویلے حسین دے سینے نال لگیا سی، اور پاؤں مبارک کربلا دی زمین تے گھسیٹ دے جا رہے سن تے کربلا دی ریت تے لکیر بندی جا رہی۔ اتنا جنا تے جوان علی دا لال کربلا دے میدان وچ محمد دے دین تو قربان ہویا تے انہاں بہناں نے دسیا، انہاں بھائیاں نے دسیا کہ رشتے بڑے پیارے ہوندے نے پر محمد تو پیارے نہیں ہوندے۔ رشتے بڑے پیارے تے جان بڑی پیاری ہے پر مصطفیٰ تو پیارا کچھ بھی نہیں۔ انہاں سب کچھ وار کے میرے تے تہاڈے تک دین پہنچا دیتا۔ اللہ دی بارگاہ چ دعا اللہ میری تہاڈی مالی برادران دی اللہ اج دی حاضری نو قبول فرما کے ذریعہ نجات بنائے۔ آمین و آخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔